اتنی خوبصورت سن انہاں دے حسن دے متعلق سوال نہ کر. لمبی قرات میرے پیغمبر نے فرمائی، لمبی دیر تک میرے پیغمبر حالت قیام اندر. پھر میرے پیغمبر قیام دے وچوں حالت رکوع اندر چلے گئے، اور رکوع اندر جا کے اللہ دے پیغمبر نے بڑے آنسو بہائے. اللہ دے حضور رون لگ پہ میرے پیغمبر، اکھاں جو آنسو برسن لگ پہ میرے محبوب دے. پھر میرے پیغمبر نے لمبا رکوع فرمایا، اور رکوع تو بعد میرے نبی سجدے دی حالت اندر چلے گئے، اور پھر سجدے دی اندر جا کے اللہ دے پیغمبر نے لمبا سجدہ فرمایا. میرے پیغمبر روئی جا رہے نے، اللہ دیاں تسبیحات بلند کیتی جا رہے نے. میرے پیغمبر رکوع دی حالت اندر آنسو بہائی جا رہے نے. ایک پاسے نبی جدی رات مسلے تے گزر دیئے، ایک پاسے امتی جدی رات سین میں وچ گزر دیئے، ایک پاسے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہ رات اللہ دے حضور رو کے گزاریے. ایک پاسے امتی جنہیں ساری رات یار دے غم اندر عشق تے مشوقی دے غم وچ گزاریے. ایک پاسے اللہ دے محبوب پیغمبر نے جنہ ساری رات قرآن پڑھ کے گزاریے. دوسرے پاسے امتی جنہیں ساری رات گندہ مجرہ بیخدیاں گزاریے. میرے پیغمبر حالت قیام اندر روندے رہے، میرے پیغمبر حالت رکوع اندر روندے رہے، میرے پیغمبر حالت سجدہ دے اندر روندے رہے. لمبا قیام فرمایا حتیٰ کہ تہجد گزر گئی، فجر دا وقت ہو گیا. میرے پیغمبر نماز فجر پڑھ کے واپس آئے نا، تے میرے نبی دے پیراں تے زخم بن گئے نے. اللہ دے پیغمبر دے پیر سج گئے نے، پیراں تے ورم پہ گئے نے. تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نردہ کر دیا نے، محبوب ایڈا لمحہ قیام کیوں فرما دے ہو، انی دیر کیوں کھڑے رہندے ہو؟ گناہ بھی کوئی نہیں، غلطی بھی کوئی نہیں، قصور بھی کوئی نہیں، تسی معصوم الخطا ہو. غلطیاں تو پاک ہو، خطامہ تو پاک ہو، لفظشاں تو پاک ہو، عیبہ تو پاک ہو، معاصی تو پاک ہو. پھر اتنا لمدہ سجدہ کرم دا کی مانا. تے میرے آقا فرماتے نے عائشہ افلا اکونا عبدن شکورا. اے عائشہ ایک تے میں تاں روندہ رہنا، تاں سجدے کردہ رہنا، تاں لمدے قیام کردہ رہنا کہ میرے مالک دا میرے تے کرم بڑھائے. بکریاں چران والے نو چکیا اور چک کے تے فلکا تے بلا لیا، ماں دا سایہ اٹھا لیا، باپ دا سایہ اٹھا لیا، اپنے عرش دا سایہ میرے تے فرما دیتا. ایک تے میں اللہ دا شکر ادا کردہ رہنا، تے دوسرے سے گناہگار امت واسطے رب کوڑوں دعاواں منگتا رہنا. ایس امت واسطے، اور میرے تیرے واسطے، اور داڑیاں والے ہو تو آڈے واسطے، اور داڑی مننے ہو تو آڈے واسطے، اور فیس بکی ہو تو آڈے واسطے، اور واٹس اپی ہو تو آڈے واسطے، اور شرابی ہو تو آڈے واسطے، اور دانی ہو تو آڈے واسطے. نبی پاک رو رہے نے، تو سو رہے ہیں. نبی پاک سجدے ویچنے، تو تھیٹر ویچے. نبی پاک قرآن پڑھ رہے نے، تو مجرہ بیخ رہے ہیں. اللہ اکبر. اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کرتے جانا. دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا، درا محبت نال پیار نال سندے چلے جانا.
ذرائع فکر پیدا کر، ذرائع تفکر پیدا کر اپنے دماغ اندر کہ محبوب جدا کلمہ پڑھا ہے اس پیغمبر نے ساڈے لئی کنیاں کنیاں قربانیاں دتیاں، لمبے لمبے قیام فرمائے۔ اور اللہ رب العزت نے میرے پیغمبر دے اتنے لمبے لمبے قیام میں کر کے قرآن نازل فرمایا، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ محبوبہ ساری ساری رات نہ جاگیا کر، ساری ساری رات مصلی تے نہ گزاریا کر میرے محبوب۔ اللہ اکبر اللہ، محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، الہی کرم کر دے امت پہ میری، اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا دراؤ، غور کر دے جانا۔ ایک نام سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نہ کر دیا نے محبوب مینوں کوئی ایج دی گل سناؤ نہ ایج دا دکھ سناؤ نہ جڑا آج تک تانوں بھولیا نہ ہووے، آج تک تانوں یاد ہووے، مینوں ذرا ایسا دکھ سناؤ نہ۔ تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا گل کرن تو بعد اپنے کام وچ مشغول ہو گئیاں۔ ہن محبوب بولدے نے، ہن محبوب ارشاد فرماندے نے، کچھ لمحات گزر گئے، اللہ دے پیغمبر نے گل نہ کی تھی تو عائشہ نے مڑ کر کے ویکھیا تے میرے محبوب دیاں اکھاں تو آنسو ڈلی جا رہے نے، اللہ دے پیغمبر رو رہے نے تے عائشہ عرض کر دیاں نے محبوب رون لگ پے ہو، وجہ کیا ہے؟ فرمایا عائشہ تو گل ہی بڑی بڑی پوچھ لئیے کہ میرے کو پوچھ لئی تے آپ میں تینوں دساں، ایک دن مینوں بڑا یاد ہے، ایک غم مینوں بڑا یاد ہے، ایک دکھ مینوں بڑا یاد ہے۔ عائشہ میں شروع دی اندر مکہ مکرمہ دے لوگاں نو تبلیغ کردا، دعوت دیندا، اللہ دے دین ول بلاوندا، گلیاں تے چرسیاں تے چوکاں دے اندر کھلو کر کے کہندا قولوا لا الہ الا اللہ، قولوا لا الہ الا اللہ، کہہ دو نا اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ یار میں کدی کدی حیران ہو جانا ماں، آج میں توحید سنان آیا ماں، آج میں سیرت سنان آیا ماں، اشتہار بن گئے نے، اشتہار لگ گئے نے، کھانے پک گئے نے اور جناب استقبال اندے پینے، تسی توحید سنائے بیٹھے ہو، تسی سیرت سنائے بیٹھے ہو، تو آنے لئی دیگاں چڑھ گئیاں نے، تو آنے لئی سونڈ لگا دیتے گئے نے، تو آنے لئی سواریاں دے انتظام کر دیتے گیا نے، تو آنے لئی لائٹنگ دا انتظام کر دیتا گیا ہے۔ میں سنان آیا مینوں اینیاں سہولتاں، تو سنن آیا تینوں اینیاں سہولتاں، او وقت یاد کر کے رونگٹے کھڑے ہو جاتے نے جدو محبوب سنان جاندے سن تے پتھر وجیا کر دے سن، جدو پیغمبر توحید دا اعلان کریا کر دے سن پتھر وجیا کر دے سن، تے توحید سنن والے کوئی بلال حبش تو چل کر کے آ رہے ہیں توحید سنن واسطے، سلمان فارس تو چل کے آ رہے ہیں توحید سنن واسطے، صہیب روم تو چل کے آ رہے ہیں توحید سنن واسطے۔ توحید سنیے بلال نے آگ تے انگاریاں تے لیٹ کر کے، سمیہ نے توحید نو سمجھیا ہے اپنے بدن نو دو ٹکڑے کرا کے، تائی تے مینوں تینوں قدر کوئی نہیں، میں سنا کے سو جانا ہے تو سن کے سو جانا ہے۔ ادھی تقریر اتھے ڈگ پئی،
आधी तेरी गड्डी विच डिग पई ते जदों बिस्तर ते तू लेट जाना है रहिंदी खोदी तकरीर उत्थे डुल जानी है ते मुक जानी है सुबह तू फिर हुंजी सूदी कारोबार करना है सुबह तू फिर उठ करके दाढ़ी दा कतल करना है सुबह तू उठ करके फिर तू गाना चलाना है सुबह तू उठ करके फिर बीबियां बेपर्दा फिरना है सुबह उठ करके फिर तू दुनिया ते मामलात अंदर उंजी ना फरमानियां ते लग जाना है वजह की है वजह वे के पत्थर नहीं खाते चौल खाते ने पत्थर नहीं खाते रोटियां खादियां ने आ वेख मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने फरमाया मैं तौहीद सुनांदा रहा हत्ता कि मेरा दिल चाया मैं क्यों ना ताइफ दी वादी दे अंदर जावां और ताइफ दे लोकां नू जा करके तौहीद बयान करां मुमकिन नहीं हो सीधे हो जान ते दीन वाले पासे आ जान आयशा में चला गया ताइफ दी वादी दे अंदर चंद चौधरियों नु बुलाया और उन्हां दे नाल गल कीती हजरत अल्लामा सफीउर रहमान मुबारकपुरी रहमतुल्लाह अलैह अपनी किताब रहीकुल मखतूम अंदर फरमाते ने नबी पाक चले गए चंद चौधरियों नु जाके दीन दी तबलीग सुनाई अल्लाह दी तौहीद सुनाई वो बड़े बनाव बड़े तकरीबकार चौधरी मेरे पैगंबर गलियां च जान लग पे ने इन्हां चंद मुंडियां ते मुस्टडियां ते गुंडियां ते नौजवानां नु इकट्ठियां कर लिया उन्हां नौजवानां ने अपनी झोलियां विच वट्टे पा ले मेरे नबी गुजरते ने ते मेरे नबी ते पत्थर मारदे ने अल्लाह जानदा दिल डरन लग पैंदा है कसम रब दी रोंगटे खड़े हो जांदे ने अज असीं दीन सुनाण आने ते तुसीं फुल्लां दियां पत्तियां सुट दियो हाय ओ कैसा वक्त होएगा जदों मेरे पैगंबर दीन सुनाण वास्ते गए ते मेरे नबी ते पत्थर बरसाए गए फुल्लां दियां पत्तियां च दीन सुनाना कादा दीन है दीन ते होए जो कमली वाले ताइफ विच पत्थर दियां बारिशां च सुना गए वाह सुनिया मैं तेरी अजमत तो कुर्बान जावां वाह महबूब मैं तुहाडी जुरत तो कुर्बान जावां वाह महबूब मैं तुहाडे जज्बे तो कुर्बान जावां वाह महबूब मैं तुहाडी सखावत तो कुर्बान जावां पत्थर बजन लग पे मेरे पैगंबर नो सिर दियां बालां तो लग के पैरां दियां तलवियां तक जिस्म दे विचों खून निकली जा रही है ताकि मेरे पैगंबर ताइफ दी वादी विचों बाहर निकले एक खजूरां दे बाग दी आड़ अंदर सिसकाया आराम कीता आसमान तो जिब्रील अमीन आ गए सोनिया आज मैं रब को परमिशन लेकर के आया आज रब को इजाजत लेकर के आया आज ते भी मुक गई है आज ते हद कर दी है ना जालिमा ने सोने इजाजत दियो ना आखो ते बारिश पा के गर्क कर देवा आखो ते जमीन फाड़ के जमीन अंदर तबाह कर देवा आखो ते दोवां पहाड़ां दे विच इन्हां नूं पीस करके रख देवा बस तुहाडा आर्डर चाहिदा है तुहाडी निक्की जी हां चाहिदी महबूब मैं सारियां नू खत्म करके रख देवांगा फरमाया जिब्रील जे तू जिद करदा पिया ते ले फिर हाथ चुकी लेने आओ मेरे नबी ने अपने हाथों नू उठाया इधर मेरे पैगंबर दे हाथ उठ गए उधर जिब्रील तैयार हो गए सोना कहेगा गर्क कर दे मैं गर्क कर छड्डांगा तनसा दे मैं तनसा देवांगा अल्लाह वालों परमिशन ते पहले मिल चुकी है ते मेरे नबी ने हाथ उठा के फरमाया अल्लाहुम्मा खदी कौमी फइन्नहुम ला यालमून मेरे महबूब रो पे और रो के फरमाया अल्लाह इन्हां ते रहम फरमा दे अल्लाह इन्हां ते रहमतां कर दे ओ कायनात दे लोगों खीरा खा के दुआवां ते हर कोई करता है पत्थर खा के दुआवां कीतियां ते मोहम्मद रसूलुल्लाह ने कीतियां अल्लाह अल्लाह सलाम उस पर कि जिसने बेकसों की खबर गिरी की सलाम उस पर कि जिसने बादशाही में फकीरी की सलाम उस पर कि जिसके घर न चांदी थी न सोना था सलाम
اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے، سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے۔ اللہ اکبر، اللہ خالق کائنات دا قرآن سنیے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہون والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا۔ میرے نبی نے آ کیتا، میں کی کیتا، تسی کی کیتا، اسی کچھ نہیں کیتا، اسی دین دا مذاق اڑایا، کسے نے فیس بک تے اڑایا، کسے نے اپنی ویڈیو نو فیمس کرنے واسطے غلط دعا کیتی۔ اے کھولو نوجوان، میں اے نوجوان، اے فیس بک یہ نوجوان، اے واٹس ایپ یہ نوجوان، اے لائکی نو اپنے جناب اپنے موبائل اندر رکھن والے نوجوان 20 منٹ دی 30 سیکنڈ دی ویڈیو تیار کردا ہے، دین دا مذاق اڑاندا ہے، شریعت دا مذاق اڑاندا ہے۔ دیکھو نیٹ تے بے شمار مذاق شریعت دے پہنے، کتے یہ بھی مذاق ہے اگے امام بن کے کھڑا ہوندا ہے، پیچھے 3-4 جڑے مقتدی بن کے کھڑے ہوندے نے، امام سجدے تے جاندا ہے، پیچھے مقتدیوں نو چھیڑ دے، پریشان کر دے، اگو امام کھڑا ہو کر کے انہاں نو کٹن لگ جاندے، صرف اس واسطے ویڈیو بنا کے نیٹ تے دتی جا رہی ہے کہ میں فیمس ہو جاواں، لوگ میری ویڈیو دیکھن، مینوں کمنٹس زیادہ ملن، مینوں شیئر زیادہ ملن۔ میں پوچھنا چاہنا میرا پیغمبر پتھر کھاندا رہیا دین واسطے، تو اٹھ رہا ہے تے دین دا مذاق اڑا رہا ہے۔ جدو اسی دین دا مذاق اڑاواں گے پھر برملا طور تے صدیق نو کافر تے آکھیا جائے گا نا معاذ اللہ۔ جدو اسی دین تو دور ہو جاواں گے پھر صحابہ دا انکار تے کیتا جائے گا نا۔ جدو اسی دین تو دور ہو جاواں گے پھر قرآن تے جلایا جائے گا نا۔ جدو اسی دین تو دور ہو جاواں گے پھر مسجداں گرائیاں جائیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نل پیار نل، یہ میرے نبی دی جان ہے، اس جان نو محبوب نے ساڑی خاطر جو کھنج پایا ہے، دکھ برداشت کیتے ہیں۔ اور میرے نبی دا مال دیکھنا، مال محبوب نے مال کی میں قربان کیتا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دنل میرے پیغمبر دا نکاح ہویا، ازدواجی بندم دے اندر سیدہ خدیجہ میرے پیغمبر دنل بدیاں گئیاں، تے سیدہ خدیجہ مالدار عورت، پیسے والی عورت، اور جناب تجارت دا بڑا اچھا سلسلہ ماں خدیجہ الکبریٰ دا۔
تے نبی پاک فرماتے نے خدیجہ ممکن ہے میرا تیرا نباہ نہ ہو سکے، تینوں بڑا مال تیرے کولے، بڑا پیسہ تیرے کولے، میرے کول کچھ نہیں۔ تے ماں خدیجہ نے کو کی آکھیا پردے دے وچ سن والیو میری ماں بہنو سنیا جے گل کر کیویں وسدے نے، کر کیویں وسدے نے۔ اسی تے اج کل نبی پاک دیاں بیویاں تو کدوں سبق حاصل کرنے آؤ، وہ تو سانو آکھیا جا رہا ہے اگر گھراں دے ماحول سیٹ کرنے نے پھر ڈرامے ویکھیا کرو، ارطغرل ویکھیا کرو، گھراں دے ماحول سیٹ ہو جان گے۔ ارطغرل ویکھیا کرو، نوجواناں چ جد پہ جہاد آ جائے گا، ارطغرل ویکھیا کرو، او دے نال تواڈے دلاں دے اندر جرأت پیدا ہو جائے گی۔ اور رب کعبہ کی قسم اٹھا کے کہتا ہوں ڈراموں سے کبھی انقلاب نہیں آیا کرتے، جو قوم ڈرامے دیکھتی ہے وہ کبھی کامیاب نہیں ہوا کرتی۔ اگر کامیابی چاہتے ہو، اگر غیرت چاہتے ہو، صدیق کی صداقت کو دیکھو، فاروق کی عدالت کو دیکھو، عثمان کے حیا کو دیکھو، علی مولا کی شجاعت کو دیکھو، میری بہنوں فاطمہ کے حیا کو دیکھو، ماں عائشہ کے حیا کو دیکھو، ماں خدیجہ کے حیا کو دیکھو۔ رب کعبہ کی قسم ہے جو ان سے حیا نہیں سیکھ سکتا، جو صحابہ سے جذبہ جہاد نہیں سیکھ سکتا، اسے کسی ڈرامے سے بھی کبھی جذبہ جہاد نہیں مل سکتا۔ وہ جے چغل مولوی نے جنہ آکھیا ارطغرل ویکھ لیا کرو ٹھیک ہے، تے تسی آپ ہی پھر بنا لو ڈرامہ، چار پانچ ٹھمکے لا لو جا کے آپے۔ ہائے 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 وائے ناکامی متائے کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا۔ جنہ ڈرامیاں تو روکنا سی وہ آپ ڈرامیاں دے فتوے دین لگ پے، آج فتوے دے دینے ہور دو چار سالوں نو آپ ڈرامے بنان لگ پین گے۔ اللہ اللہ توجہ کرنا، دعا کرو اللہ جی علماء سو کرو امت رو محفوظ فرمائے۔ اچھے علماء کو میں سلوٹ مارتا ہوں، وہ کسی بھی مذہب سے تعلق رکھنے والے ہوں، وہ کسی بھی جماعت سے ہو، میں ان کی عزت کرتا ہوں، ان کے جوتوں کو اٹھانا اپنے لیے سعادت سمجھتا ہوں۔ جو قرآن و سنت کے مطابق امت کی رہنمائی کرتے ہیں، ایسے علماء اللہ کی نعمت ہے، ایسے علماء کی قدر کیا کرو۔ اللہ علماء دی قدر دی بھی توفیق دے دے، اچھی آمین آکھو۔ کام اوکھا جائیے ہے کہ نہیں؟ علماء دی عزت اوکھا جا کام ہے، ہندی نہیں۔ میں کہا کرنا ایام جلسیاں دا حال پتا کی اسی مولوی سلیکٹ کیتے نے، میں فلانا سننا تے فلانا نہیں سننا، جڑا مینوں پسند ہے وہی مولوی ہے، باقی دنیا تے مولوی جمعے ہی کوئی نہیں۔ 7-8 علماء کٹھے ایک جلسے دے وچ نہیں، اسی گھر بیٹھ کے فون کرنے فلانا لگ گیا، فلانا لگ گیا، فلانا لگ گیا، فلانا لگ گیا۔ جب میرے پسند دا مولوی لگے گا اسی ادو جلسے جاواں، پھر اسی فون کر کے کی پوچھنے یہ مولوی منظور لگ گیا ہے؟ وہ کہتے ہیں نہیں ادھر ہوں کون لگا ہے؟ آخر ہوں بنیامین لگا ہے۔ وہ تو کیوں نہیں لگنا ہے؟ وہ تو چیمے نے لگنا ہے۔ یہ لگن لگانا والا جلدہ کریں، یہ بولیے سر۔ آج یہ بھی تو کہہ سکنے ہیں مولانا منظور صاحب نے خطاب فرما لیا ہے، سید سلطان شاہ صاحب نقوی گفتگو کر رہی ہوں نا، مولانا نواز چیمہ صاحب کا بیان ہو گیا، اے ٹھیک ہے کہ اے ٹھیک ہے، فلانا لگ گیا، فلانا لگ گیا، فلانا لگ گیا، فلانا لگ گیا، فلانا لگ گیا۔ عجیب بات۔ میں ایک دفعہ ملتان تو دنیا پر روڈ تے جا رہے سا پروگرام تے، اگو ساتھی جتے جانا سی اور آتے سن، انہوں نے آکھیا بھی تسی نہ اج کرو، اگے ساتھی روڈ تے دو نوجوان پی جو موٹر سائیکل تے 2-4 بندے تاکہ پتہ لگ جائے جانا کدھر اس کو لینا پھریے تے انہوں نے میں آکھیا بھی تسی موٹر سائیکل دا نا ایک اشارہ بال لو پتہ لگ جائے بھی تسی کر
ہجے میں فون کٹیا یہ تے تو رونا 1.5-2 کلومیٹر تو نظر آوے کہ اشارہ بڑھ رہا ہے جگ رہے پر اسی اتنے جا کے گڈی روکی فوراً یہ ہی نہیں وہ جڑا نوجوان سی نا موٹر سائیکل وہ بیک سائڈ تے آیا پیچھے میں بیٹھا سا گیٹ کھولیا کار دا تے کھول دینا کہندا حضرت مولانا پیر سید علامہ جدو اتنے پہنچا میں ڈرائیور نو آکھیا گڈی دور ہوئے اپنے نہیں ہو سکتے اپنے ہوتے انہیں سیدھا کہنا سی بنیامین آگے بڑا لیٹ ہے یار چلا ہم تقریر کا روٹی بات کھاؤں ہے کہ یہ ساڈا انداز جدو اسی انج کریں گے پھر آپ ارتقل دے فتوے آئیں گے جدو علماء دی عزت ہوئے علماء دی قدر ہوئے پھر انج دا معاملہ نہیں بڑھتا اللہ اکبر اللہ توجہ کرنا غدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں بات کر رہا سا اپنی ماما بہناں نال میری ماں بہنوں گھراں دے وچ گھر کیویں چل دے نے عزت والیاں خاندانی بیبیاں اجنی کر دیاں مال ماں خدیجہ دا ہے تے میرے نبی نے فرمایا خدیجہ گزارا نہیں ہونا مال تیرے کولے میرے کول مال کوئی نہیں تے ماں خدیجہ نے گو کیا کیا آج بیچارہ خامد اور غربت تے پریشانی دی وجہ تو اگر بیگم دی انگوٹھی سونے دی بیچ پوے سہی تے پھر بیگم انہوں جو کہیں دیئے جو منہ اندر آ جائے میرے ماں پیو دا مال حرام دا ہے جو تو اڑائی جانا ہے کھائی جانا ہے میں معاف نہیں کرنی تو مر بھی گیا تے میں تیریاں زمینہ بیچ کے اپنی انگوٹھی پوری کر لینیں گے میری یہ بہنہ انج گھر نہیں ہو چل دے انج گھران دے نظام نہیں ہو چلیا کر دے ماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے محبوب میں اللہ نو گواہ بنا کے کہہ رہی ہوں جڑا مال میرے کولے اج تو بعد میں تانوں دے دیتا تے میرے پیغمبر نے فرمایا خدیجہ جڑا مال تیرے کول سی تو مینوں دے دیتا تے تو بھی گواہ ہو جا میں سارا مال اللہ دے رستے جندر دے چھڑے آئے میرے نبی نے مال نہیں رکھیا میرے پیغمبر نے جائیداد نہیں رکھی پیسہ نہیں رکھیا سب امت تو قربانے سب امت تو قربانے آپ بھی امت تو بڑھ دیتا آپ بھی اسلام تو قربان کر دیتا تے اپنے یارانو بھی سبق دے دیتا آئین صدیق اکبر کردہ مال چک کے تے پانڈ بن کے سر تیرا کر کے لے کر کے آگئے نالے ٹرے آ رہے نے تے نالے جی کر کے ہاتھ دیوار تے مار دے آ رہے نے پوچھیا گیا صدیق کی کر رہے ہو فرمایا بیخ رہی میں کوئی لوئے دی چیز ایسی نہ بچ جائے جڑی کملی والے دے قدمہ وچ نہ جا سکے سب کچھ امت تو قربان سب کچھ اسلام تو قربان میرے پیغمبر نے کیتا سب کچھ قربان میرے پیغمبر نے امت تو کر دیتا امت نے کی کیتا تکبیر حق علی حدیث حدیثوں کا بادشاہ حدیثوں کا بادشاہ حضرت علامہ عزت مآب جناب محترم سید ستین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی تشریف لے آئے دعا کرو اللہ تعالی شاہ صاحب کی زندگی اندر علم اندر عمر اندر عزت اندر اللہ برکت فرمائے میں تھوڑی دیر تک اپنی گفتگو کو ختم کر دیا انشاءاللہ توجہ اللہ اکبر اللہ توجہ کرنا غدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میرے پیغمبر نے اپنا مال بھی قربان کر دیتا اسلام تو میرے پیغمبر نے اپنا مال بھی قربان کر دیتا اپنے امتیاں تو ایک حدیث پاک اندر آمدہ ہے نبی پاک علیہ السلام اللہ میرے پیغمبر دے کل مال آیا اتنا مال آیا کہ ڈھیر لگ گیا مال دا اور نبی پاک علیہ السلام نماز
فجر تو بعد گھروں باہر نکلے اور آپ نے چوڑیاں بھر بھر کے دامن بھر بھر کے تقسیم کرنا شروع کر دیتا لے جاؤ لے جاؤ لے جاؤ میرے پیغمبر نے مال برتایا تقسیم کیتا حتیٰ کہ فجر دا وقت ہو گیا فجر نماز پڑھی جناب ظہر دا وقت ہو گیا نماز ظہر پڑھ کے میرے پیغمبر پھر بیٹھ گئے پھر میرے پیغمبر نے تقسیم کیتا دیتا جناب برتایا اللہ اکبر اللہ میں کائنات تے جدا لیڈر کوئی نہیں ویکھیا اس لیڈر دے نالے نے پاک تو نکل والی دھول دے کروڑ میں ذرے تو میں دنیا دے سارے لیڈر قربان کر دے ماتے آکنیاں داؤ زکدا سارا برتا رہے نے ڈیم نہیں پھر رہے اتھے تے ڈیم یہ ڈیڈے بڑے نے پرم دا نام ہی نہیں لیں دے میرے پیغمبر نے تقسیم کر دیتا ظہر پڑھ کے بیٹھ گیا پھر تقسیم کر لگ پے کر دیاں سردہ وقت ہو گیا پھر تقسیم کر لگ پے اثر پڑھ کے پھر بیٹھ گئے ادھروں شام دا سورج غروب ہو رہا ہے ادھروں مال دا ٹیر مک گیا تے میرے پیغمبر نے خالی پلہ چاڑیا آسمان بل منہ کر کے فرمایا اللہ دیکھ لے تیرا نبی خالی ہاتھ کروایا سی تے خالی ہاتھ واپس جاندہ پہ آئے کچھ نہیں نہ لے کے گئے میرے پیغمبر سب امت وچ برتا دیتا سب امت وچ تقسیم کر دیتا سب امت نو دے دیتا حتیٰ کہ لکھی ہے حدیث پاک اندر جب میرے پیغمبر دنیا تو تشریف لے کر کے کہنے نا اتنا دنہ دے اندر میرے پیغمبر نے اپنی زرہ ایک یہودی دے کول رکھی ہوئی سی تو دے کڑو کچھ جاؤ لے ہوئے سن جدنر میرے محبوب دے گھرہ وچ گزارا چلدا پیا سی اے جے گھر لیڈر دا اے جے گھر مسلمان دے پیغمبر دا اللہ اکبر اللہ میں قربان جاوا سارا مال اسلام تو قربان کر دیتا ہے سارا مال دین تو قربان کر دیتا ہے سارا مال امتیاں تو قربان کر دیتا ہے امتیوں میں تو انو پچھڑا چاہنا وا تسی اپنا مال کتے خرچ کر دے ہو شادیاں تے کروڑ کروڑ روپیہ خرچ کر دے ہو کہ نہیں کر دے ہو تین تین دن فنکشن کر دے ہو کہ نہیں کر دے ہو کروڑا روپیہ خرچ کر دے ہو امتی دی بیٹی ہے لہنگا 1 لاکھ دا بڑے ہے امتی دی بیٹی ہے ساڑی 50,000 دی بڑھیں گے امتی دی بیٹی ہے اوپن سوٹ 30,000 دا بڑھدا پیا ہے امتی دی بیٹی ہے اور جناب تو دیاں مسہریاں تے لکھا روپے خرچ دے پیانے اللہ دے گھر واسطے پیسے کوئی نہیں مساجد واسطے پیسے کوئی نہیں مدرسیاں واسطے پیسے کوئی نہیں مدرسیاں نو دین واسطے کچھ نہیں اللہ دے گھراں نو دین واسطے کچھ نہیں رب دے رستے چ خرچ کرن واسطے کچھ نہیں جڑا 100 روپیہ دیندا ہے او گلاں وی 100 سنا دے جڑا 500 روپیہ دین دے وہ گلا بھی 500 کر دے جڑا 1000 روپیہ دین دے وہ گلا بھی 1000 کر دے کھا گئے مولوی لٹ گئے مولوی لے گئے مولوی سارا کچھ کر گئے مولوی وہ 500 روپیہ دے کے 500 گلا کرنا ہے بات پیغمبر تے یارہ تو قربان جاواں جنہ سب کچھ قربان کر دیتا لیکن زبان سے کوئی جملہ بھی بولنا گوارا نہیں کیتا محبوب نے سب کچھ امت تو واریا صحابہ سب کچھ واریا کچھ نہیں رکھیا او موقع یاد ہے کہ نہیں ہے سیدہ فاطمہ الزہرا سب کو رضی اللہ تعالیٰ عنہ آئی ہیں میرے محبوب دے گل بابا اے ویکھو اتھا تے زخم بڑھ کے نہیں کردہ کم کاج کر کر کے کوئی لونڈی دے دیو نا وہ خادمہ دے دیو نا میں علی دی مشاورت دینا ڈائیاں میرے محبوب نے فرمایا فاطمہ لونڈی تے میں نہیں دے سکدا خادمہ تے میں نہیں دے سکدا البتہ میں تینوں جنت خزانے وچ ایک خزانہ دے ماں میں تینوں ایک وظیفہ سکھا دے ماں جی جی بابا سکھا دیو نا فرمایا 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 33 دفعہ اللہ اکبر پڑھیا کر سون لگیا بستر تے
لیٹ کے پڑھ کے سو جایا کر اللہ تیریوں تھکاوٹاں دور کر چھڑے گا حضرات محترم میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا اسی شادیاں دے موقع تے اپنیاں دھیاں نو بڑا کچھ دینے ہاں حتیٰ کہ ایک رخصتی دا جناب ملدا ہے بازاروں لب جاندا ہے او دے تے اٹھ پٹانگ ترشکیاں مشوقیاں دے شعر لکھے ہوندے نے اسی او بھی اپنی بیٹی نو رخصتی دے موقع تے دے دینے ہاں اسی ٹچ موبائل بھی اپنی بیٹی نو لے کے دے دینے ہاں او تین ٹرک جہیز دے اسی اپنی دھی نو دے کے ٹورنے ہاں او جس گلی وچوں لگدے نے اس گلی وچ رہن والیاں قریب عورتاں تے قریب بچیاں جدوں ویکھدیاں نے وہ ٹرک پھر گلی چ نہیں لگدے انہاں دے دلاں تو لگدے نے وہ بیٹھ کر کے اپنے باپ دے قربت تے آنسو بہان تو علاوہ کچھ نہیں کر سکدیاں کدی وظیفہ بھی ماں فاطمہ والا دسیا کہ نہیں دسیا کدی ماں فاطمہ والی تسبیح بھی اپنی بیٹیاں نو دسی کہ نہیں دسی جے پہلے نہیں دسی تے اج جنے بندے سن دے پئے ہو نا تہاڈیاں بیٹیاں دور بسدیاں نے صبح جدوں پروگرام مک جانا تے صبح تساں اپنی بیٹیاں نو فون کرنا ہے بیٹا اج میں تیرا حال پوچھن واسطے فون نہیں کیتا اج میں تیری خیریت دریافت کرن واسطے فون نہیں کیتا پترا جے ساڈے کول او گاڑے تو ایک فقیر آیا تے ماں فاطمہ دا وظیفہ دس کے گیا تے میرا بیٹا اج میں تینوں ماں فاطمہ دا وظیفہ دسن واسطے فون کیتا ہے تے گل سن میری بیٹی رات کو تھک ٹٹ کے بستر تے لیٹیا کرے تے اپنے سون تو پہلا فیس بک نہ ویکھیا کر واٹس ایپ نہ دیکھیا کر فلماں تے گانے تے ارتگل ویکھ کے نہ سویا کر بلکہ میرا بیٹا سون تو پہلا 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 33 دفعہ اللہ اکبر پڑھ کے سو جایا کر تھکاوٹاں بھی لت جان گیاں تے رب گناہ بھی معاف کر چھڈے گا اپنی بیٹیاں نو وظیفہ سکھاؤ میرے نبی نے فرمایا فاطمہ نکرانی نہیں غلام نہیں اے وظیفہ لے جا جاؤ طریق اٹھاؤ میں اللہ کی زمین تے پہلا لیڈر دیکھیا ہے جس لیڈر نے اپنی قوم نو لونڈیاں تے غلام تقسیم کیتی اپنی بیٹی نو وظیفے تے راضی کر لیا ایتھے تے کوئی زکات کمیٹی والا ہی بن گیا کہ او دا ہی ساہ نہیں لیا جاتا وہ دیئے جیباں پر لگ پینڈیاں نے پیسے ہی بڑے وادو ہو جاندے نے جو پوری کائنات کا محبوب پیغمبر اللہ کا پیغمبر محبوب نبی مال و دولت بھی ہے فتوحات بھی نے خزانے بھی نے لیکن خزانے سارے امت واسطے وظیفے بیٹی واسطے اور اس بیٹی تو بھی قربان جاواں جس بیٹی نے دوسرا جملہ نہیں بولیا نہیں آکھیا بابا سارے غلام امت نو دتی جا رہے ہو بیٹی نو وظیفے تے رکھیا نہ بیٹی کی تربیت ایسی کی تھی دسیا پتر امت تو مال قربان کر دے ماں تیرے واسطے وظیفہ ہے میں نو سمجھ نہیں آتی میں نو کو سمجھائی ہے کل اور ماں فاطمہ نے تے اپنے ہتھاں دے زخم دکھا کے لونڈی منگی تے میرے پیغمبر نے فرمایا وظیفہ لے جا اور جڑی فاطمہ ایک وظیفے تے خوش ہو گئی وہ سیدنا حضرت ابوبکر کو حق کی میں منگن آ گئی ایک حق تے نہ روڑا اس فاطمہ دے بارے جس فاطمہ نے اپنے بابے کو لانڈی دا سوال کیتا کہ وظیفہ لے کے چپ کر گئی تسبیح یاد کر کے چپ کر گئی اللہ اکبر اللہ میں جنت کی شہزادی ہے فاطمہ تو سیدۃ النساء اہل الجنہ وہ جنت کی خواتین کی سردار ہے فاطمہ تم یہ کیا چھوٹی چھوٹی باتوں میں سیدہ فاطمہ کو لیے پھرتے ہو ذرا مقام تو دیکھو کہ سیدہ فاطمہ کا مقام کتنا اونچا ہے ہائے ہائے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میرے پیغمبر نے مال امت نو دتا تے بیٹی نو وظیفیاں تے رکھیا بیٹی نو جناب آکھیا 33 دفعہ پڑھ لیا کر سبحان اللہ اے جی میرے محبوب پیغمبر اللہ اکبر اللہ تے رہ کی گل اولاد دی
میرے پیغمبر نے اپنی اولاد نو کنے دکھ آئے میرے پیغمبر دی جناب اولاد نو اللہ اکبر سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے اندر تے میرے نبی مدینہ منورہ دے اندر میرے پیغمبر نے پیغام بھیجا ابو العاص نو ابو العاص میری بیٹی زینب نو بھیج دیو نا تے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نو ابو العاص کسی طریقے دنال مدینی دے رستے تے لے کر کھیان لگا مکے دے کافرانو پتہ لگ گیا وہ نہ کر کے رستہ روک لیا حتیٰ کہ عبار بن اسود نے نیزہ ماریا سیدہ زینب دے پیٹ اندر نیزہ لگا پیٹ چھر گیا امیدہ تک برقرار نہ رہ سکیاں سیدہ زینب سخت زخمی ہو گئیاں اور پھر واپس چلیاں گئیاں سفر بھی نہ کر سکیاں کچھ ایام تو بعد طبیعت سنبھلی تے پھر سفر کیتا پھر سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے کڑ مدینہ منورہ دے اندر پہنچیاں اور میرے پیغمبر نوا کر کے دسیا بابا مکے دے کافرائیں جی کر کے کیتا عبار بن اسود نے میرے پیڑ دے اندر نیزہ ماریا ہے میرے نبی دیاں اکھاں تو آنسو ڈلائے میرے پیغمبر رون لگ پیدارو قطار سیانے کہندے نے تیاں دا غم تے بندیاں دیاں کمراں دوریاں کر کے رکھ دیندا ہے بیٹیاں دا غم تے بندیاں نو بڑیاں کر کے رکھ دیندا ہے میرے پیغمبر نے اپنی بیٹی تے اتنے دکھ دیکھے اور پھر وقت آیا سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو چلیاں گئیاں میرے پیغمبر فرماتے نے لوگو اوے بے خواتین غسل دین والیو پانی دے وچ بیری دے پتے ملا لاؤنا او دے نال میری بیٹی نو غسل دیو نہ غسل دیتا گیا محبوب نے اطلاع دیتی گئی آپ نے اپنی چادر اتاریا تے فرمایا اے چادر میری بیٹی دی جسم تے جناب لپیٹ دیو نا سیدہ زینب دے بدن تے سے چادر نو لپیٹیا گیا قبر وچ اتاریا گیا تے مسند احمد وچ آندا ہے میرے پیغمبر دیاں اکھاں ڈل پئیاں تے میرے آقا رو کے فرماتے نے یا خیر بناتی اصیبت فیا یا خیر بناتی اصیبت فیا اے میری سب تو پیاری بیٹی ہے اے میری سب تو اچھی بیٹی ہے مصیبت فیا جنہوں میری خاطر بڑے دکھ دیتے گئے نے جنہوں میری خاطر سفرہ وچ ماریا گیا ہے جنہوں میری خاطر پردیسہ وچ ماریا گیا ہے جنہوں میری خاطر جدے پیٹ وچ نیزہ لگی آئے میں تیرے کوڑ پوچھنا وا مکے دے کافران دی میرے نبی نال قادی دشمنی سی کوئی جہداد دی دشمنی کوئی پیسیاں دی دشمنی کوئی چدرات دی دشمنی نا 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 دی کوئی دشمنی اسلام والی اس اسلام دی دشمنی دی خاطر میرے نبی دی بیٹی نے ظلم برداشت کیتے میرے نبی دی بیٹی نو سفر وچ ماریا گیا میرے نبی دی بیٹی نو پردیس وچ ماریا گیا او کائنات تے لوگوں قربان جاوا اس محبوب تو جن نے اپنی امت دی خاطر اپنی بیٹیاں دے دکھ بھی برداشت کیتے آج میں تیرے کو پوچھنا چاہنا وا دس نہ تو کی کیتا ہے اسلام واسطے اپنے من چ نظر پانا داڑیاں والے نو گلاں کرنیاں تے بڑیاں سوکھیاں نے سر تے ٹوپیاں لین والیاں دا مذاق اڑانا تے بڑا سوکھا ہے مولوی انجنے تے مولوی انجنے کہنا بڑا سوکھا ہے مینوں چھڈ میں جویں دا ویاں اپنے گربان تے نظر پا کے ویکھنا تو اسلام واسطے کی کیتا ہے اسلام نال تیری کنی کو محبت ہے میں کہنا نوجوانہ داڑھی رکھ لے اگو کہندا جی داڑھی کیویں رکھیے یار میں نہیں کہندا رکھ نبی پاک نے آکھیا ہے مینوں پتہ ہے نبی پاک نے آکھیا ہے لیکن معاشرہ مجبور کر دے میں نہیں رکھ سکدا بڑیاں دی گل کادی کرنی ہے اے سائیکلاں تے امرود ویچن والا بھی گانے چلا کے تردا ہے اونوں کہتی ہے یار گانا بند کر دے وہ کہندا جی میری مجبوری ہے میں نہیں کر سکدا یار اللہ تے پیغمبر دا فرمان ہے ٹھیک ہے جی میں نبی پاک دی قدر تے کرنا وا لیکن مجبور ہوں میں بند نہیں کر سکدا بڑیاں بڑیاں دکاناں تے بڑیاں بینکاں دیاں مارتاں تے پین والے سود نہیں چھڑ دے اسی کہنے سود چھڑ دیو وہ کہندے چلو مولویو تواڈے پیچھے لگ کے سود چھڑ دئیے تے کیوں چھڑ دیں گے یار ساڈے پیچھے نہ لگو نبی پاک نے فرمایا سود کھانا نہیں چاہیے جی اسی قدر تے نبی پاک دی کرنے ہاں لیکن سود ساڈے کول چھڈیا نہیں جاندا میں خواہ خواتین نوں کہنا بیویو پردہ کریا کرو وہ کہندے چپ
کر مولویا کتھوں تکیا نو سیدین لے کے آ گئے ہیں کتھوں تنگ نظری لے کر کے آ گئے ہیں کتھوں پرانیاں گلاں لے کر کے آ گئے ہیں میری یہ بہنا میں گلاں کوڑوں نہیں لے کر کے آیا رب دا قرآن تے میرے نبی دا فرمان ہے جی با ادب پڑھا ہے لیکن اسی پردہ نہیں کر سکدیاں ہم روشن خیال ہے ہم تو اسی طرح رہے گی میری مرضی جسم میرا مرضی میری میں جیسے مرضی چاہوں جی ہوں مجھے کوئی نہیں پوچھنے والا میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا پیار کرنا داڑھی نہیں رکھدا پیار کرنا گانا نہیں چھڑدا پیار کرنا سود نہیں چھڑدا پیار کرنا پردہ نہیں کردا اے دس کردا کی کردا کی میں پردے دا کھاں پردہ کرن عورتاں الزام میرے تے میں کوڑوں کہہ رہا ہوں داڑھی رکھو نوجوانوں مولویاں نو کی ہو گیا مولوی کوڑوں کہندے نے یار میں کوڑوں کہہ رہا ہوں داڑھی رکھو میں کوڑوں کہہ رہا ہوں سود چھوڑو میرا گناہ کیے میں تے قرآن سنا رہا ہوں نبی پاک دا فرمان سنا رہا ہوں صرف دعوی ہی سکا اس نبی واسطے جڑا ساری رات سجدے کے تیک کے رویا اینا واسطے جڑے کہہ دینے مولوی کی کر دینے مولوی کوڑو آنکھے تے مولوی نو چوک کھڑا کر کے مار گوڑی مولوی کوڑو نہیں کہندا مولوی تینو نبی پاک دی حدیث سنا ہے مننے گا کون عمل کون کرے گا اللہ دی قسم ہوتے اتھوں تک معاملہ آ گیا ہے 1.5-2 سال پہلا رمضان المبارک کے مہینے دے اندر اسی جا رہے ساں سفر تے روزے دے دن سن ایک میں بندے نے دیکھیا امرود کھا رہا سی تے میں نے آکھیا یار اے روزے نے تے نبی پاک نے لعنت فرمائی اس پر جڑا روزہ نہ رکھے اللہ دی قسم میں نے کہنے لگا جی میں لعنتی چنگا نوبت اتھوں تک آ چکی ہے کہ لوگ ہٹ درم ہو کر کے نبی پاک دی حدیث سے انکار کر دینے نہیں مان دے یار میں جمعے میں چاکیا نبی پاک علیہ السلام 2 سال پہلے دی بات شاید جمعے میں چاکیا نبی پاک کی حدیث ہے رفع الیدین کرنا اللہ کے پیغمبر کی سنت ہے یہ حوالہ ہے بخاری میں لکھا ہے اللہ جانتا ہے کالج دا یونیورسٹی دا سٹوڈنٹ اٹھ کے بعد اندر جمعے کے بعد میں نے کہنے لگا جی تانوں کیویں پتہ ہے حدیث ہے تسی کیویں کہہ سکتے ہو حدیث ہے میں آکھا بخاری چ لکھیا ہے انہیں آکھا جی بخاری چ لکھیا ہے تو کیویں مان لئیے میں آکھا میں نے 10 خاں ہی رانجے دا قصہ کتے لکھیا ہے ماننا ہے کہ نہیں ماندا لیلا تے مجنوں دا قصہ کتے لکھیا ہے ماننا ہے کہ نہیں ماندا سسی تے پنوں دا قصہ کتے لکھیا ہے ماننا ہے کہ نہیں ماندا بچہ جان دے بچہ ماندا ہے او لکھیا کتے وے جدی کتاب کوئی نہیں جدی سند کوئی نہیں جدی اصل کوئی نہیں اور جدی حقیقت کوئی نہیں انہوں سارے مانتے ہو تے جب میں پیغمبر دی حدیث دا حوالہ دیواں اعتراض کر دیو تے سوئے دا نام ہٹ درمی نہیں پھر کیا دا نام ہٹ درمی ہے عذاب نہ آئے تو اور کیا ہوئے عذاب نہ اترے تے اور کی ہوئے ایتی بے باقی نل جدو پیغمبر دی حدیث دا انکار کیتا جائے گا تس پھر آسمان نہ تو رحمت کی لیا بے باقی نل حدیث دا انکار ہوتا ہے آج تک کسی نے نہیں آکھیا جی اودا بھی حوالہ لے آؤ حوالہ لبے نہ لبے ہیر بھی منی پھر دیو رانجا بھی منی پھر دیو سسی بھی منی پھر دیو پنو بھی منی پھر دیو ایک حدیث منن لگیا جان نکل دی ایک حدیث سے کتاباں لکھنی آن دیا وآخر دعوانا الحمدللہ